یوسف علیہ السلام اللہ دے فضل و کرم دے نال میں اور تسی مل کے کر رہے ہیں۔ رب تعالی اس واقعہ نو سن کے اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ حضرت سیدنا یوسف علیہ السلام آپ دے بھائیاں نے کھوٹے سکیاں دے بدلے حضرت یوسف علیہ السلام نو بیچ دیتا۔ اللہ دے پاک پیغمبر حسین پیغمبر بک کے ابن زغر دے قافلے دے وچ آئے۔ بھائیاں نے حضرت یوسف علیہ السلام دے بارے انہوں نے کہا کہ یہ ساڈا غلام جڑا ہے اس دے وچ کافی ساریاں برائیاں نے، یہ چوریاں بھی کردا ہے، یہ بگوڑا بھی ہے، نس بھی جاندا ہے، یہ جھوٹ بھی بڑے ماردا ہے۔ ابن زغر نے اس ویلے گل سن کے حضرت یوسف دا چہرہ ویکھ کے مالک ابن زغر کہن لگا کہ تسی کہہ رہے ہو بگوڑا ہے، انہوں جھوٹ مارن دی عادت ہے، پر اس دا چہرہ بگوڑیاں والا تے جھوٹیاں والا نظر نہیں ہوندا۔ ہر انسان دا جڑا چہرہ ہے اس تو رب تعالی نے کئی متھے دیاں لکیراں تو انسان دی شناخت واسطے کئی چیزاں رکھیاں نے۔ بہرحال اس تاجر جڑا ہے غیر مسلم سی، غیر مسلم ہو کے حسین چہرے دے بارے کہنے لگا کہ تہاڈا خیال ہے کہ بگوڑا ہے، انہاں کہ لے جا ہن تیرا واہ پیا جانے یا راہ پیا جانے، آپ ہی پتہ لگ جائے گا کہ یوسف یہ غلام کیسا ہے۔ تو المختصر قرآن کریم دی تفاسیر بیان کر دیئے کہ مالک ابن زغر جناب یوسف کریم نو لے کے جس ویلے ٹرے اور رستے دی اندر حضرت یوسف علیہ السلام دی ماں دی قبر آ گئی۔ قبرستان ہے اس دے وچ جناب یوسف علیہ السلام دی اماں جی دی قبر ہے۔ ہمیشہ یاد رکھ لو کہ جنوں اوکھا ویلا بندے تے آوندا ہے اس ویلے ماپے بڑے یاد آندے ہیں۔ پتر والدین دے نال جتنا مرضی ناراضگی دے نال گھروں نکل جائے، والدین کڈ بھی دین نہ اس نو، یاد رکھ لو کہ کدی ماں نے پتراں واسطے برا نہیں سوچیا۔ ماں پتراں واسطے برا نہیں سوچتی، والد جیڑا ہے اپنی اولاد واسطے کدی برا نہیں سوچتا۔ اللہ تعالیٰ نے اس ماں دے رحم وچ اپنی رحیمی دی کروڑویں صفت ایک رکھی ہے۔ اللہ فرماندا ہے جس طرح میں رحیم ہاں نا، اس طرح تواڈی ماں دے رحم وچ دل وچ میں ایک اپنی رحیمی دی کروڑویں صفت رکھ کے تے تانوں او دی گود وچ پیدا کر کے روو تسی تے ماں تڑپ دیے، اگوں اندازہ ہی کر لو کہ جے ایک ماں بچے تے اتنی مہربان تے شفیق رب کتنا مہربان ہوئے گا۔ تو تے رب کتنا رحیم ہوئے گا، کتنا شفیق تے مہربان ہوئے گا۔
تو جے رب تعالیٰ اپنے بندیاں تے اتنا مہربان ہے، خدا ہی بہتر جانتا ہے جس کا کلمہ پڑھنے وہ کملی والا امتیاں تے کتنا مہربان ہوئے گا۔ میں روایت پڑھی کہ میرے آقا علیہ السلام 70 ماواں دے نال ود کے امتی نال پیار فرماندے نے۔ کتنیاں ماواں؟ بولو 70 ماواں نال ود کے کملی والا اپنی امت نال پیار فرماندا ہے، اور ایک ایک غلام دے نال۔ اوکھا ویلا آ جائے ماواں یاد آندیاں نے، اور ماں ایک ایسا بوٹا ہے، ایسا گھنا، ایسا سنگنا بوٹا ہے، اللہ تعالیٰ اس بوٹے دی چھاں ہر کسے نو لینی نصیب فرمائے۔ جس دیاں ماواں ٹر گئیاں نے بابا انہوں پوچھ کے ویکھ، یا چھوٹے چھوٹے بچے جڑے جنہ دی ماں سر تو چلی جائے انہوں نے پوچھ کے ویکھ۔ ساڈے خاندان وچ کل ایک موت واقعہ ہوئی، اور ماں اجے جنازہ پہ تے چھوٹے چھوٹے بچے جنہوں بادشاہی دی عمر کیا جاندہ ہے، ماں دی چھاتی دے نال کھیل کے بار بار ماں نو جگاندے نے، جس طرح ماں آرام کر رہی اور پیسے مانگ رہے ہیں، اور بچی بار بار چڑھا کے ماں دے ہاتھ پکڑ کے کہہ دیے ماں جے تو بھی نہ پیسے دیتے تے اور دے گا کھاؤ۔ یہ نہیں پتا ماں سکھ دیاں چادراں لے کے میں بھی خواب ہو چکی۔ بہرحال ماں ایک ایسا گھنونا درخت تھی کہ ہر اوکھے موقع تے ماواں یاد آندیاں نے، اور جس ویلے ماں پیچھے پتر دے دعا کر دیے اللہ تعالیٰ پتر دے ساریاں مشکلاں اللہ آسان فرما دیندا۔ خدا دی قسم دن رات سفر کری دے، کوئی عمل پلے نہیں، کوئی نیکی، کوئی تقوی، کوئی طہارت، کوئی علم، کسی چیز تے مان نہیں ہے۔ رج کے بعد عمل اگر ویکھنا تے مینوں ویکھ لو، بے علم ویکھنا تے مینوں ویکھ لو، سب صدقہ میرے شیخ دی نگاہ دا تے میری ماں دی دعا دا صدقہ۔ جتھے بھی جائیے ماواں پیچھے دعاواں کر دیاں، اور وہ پتر کسے میدان وچ لتاڑیا نہیں جا سکتا جس دی ماں پیچھے ہاتھ چک کے دعا منگن والی۔ اللہ حاضل قیاس باتاں بڑیاں لمبیاں۔ جناب یوسف کریم دی ماں دی قبر آ گئی۔ روایات میں چاہتا کہ رات دی تاریکی سی، اندھیرا چھایا سی ہر طرف، اور ہتھی پیری کڑیاں پائیاں سن مالک نے۔ اے غلامی دی اندر یوسف علیہ السلام اج اونٹاں تے سوار ہو کے جا رہے سن۔ حضرت یوسف علیہ السلام نو ماں دی قبر تے ایک باری نگاہ پئی نا، روایات میں چاہتا یوسف علیہ السلام نے اپنے آپ نو اونٹ تو تھلے گرا لیا، تھلے گرا لیا تے ہتھی پیاری کڑیاں سن۔ آپ زمین تے اپنا بدن کسیڑ دیاں آپ اس پاسے والوں ٹرے جا رہے نہیں جس پاسے آپ دی ماں جناب رحیل دی قبر سے۔ بچپن وچ ہی ماں آپ دا انتقال ہو چکیا سی۔ تصور رکھا کہ لے کے آؤ نہ فیصلہ بادیو، کدی یوسف کریم اس ماں دی چھاتی دے نال پیار کردے ہون گے، کدی ماں دی گود دے اندر بڑیاں ایشاں دے نال سکھ مان دے ہون گے۔ اے ماں او رحیل ماں سی جس ماں نے یوسف وال کسے نو انگلی نہیں سی کرن دیتی۔ اے ماں تے او ماں سی کہ یوسف پانی منگے تے پانی لے کے آئے، روٹی منگے تے روٹی پیش کرے۔ اج بھکھا تے پیاسا، اج بے وطنوں، بے راہ مسافر، بے راہ رویدہ شکار ہو کے اپنے والد گرامی تو دور ہو کے، اپنی بہن زینب تو دور ہو کے اج تنہا
اج ماں دی قبر نو آخری سلام کرنے واسطے اپنے بدن نو کسیڑدا ماں دی قبر تے آ گئے۔ سلطان صاحب نے آکھیا شالا کوئی مسافر نہ تھیوے اتے ککھ جنا تو پارے ہو، تاڑی مار اڑا نہ باہو اسی آپے اڈن ہارے ہو۔ وہ ایک اللہ دا نبی ہوئے ہتھا پیرج کڑیاں ہون تے ماں دا مزار آ جائے، اور ماں دے مزار دے نال امام غزالی رحمت اللہ علیہ اپنی احسن القصص سورہ یوسف دی تفسیر وچ فرماندے نے کہ ماں دی قبر دے اتے جا کے یوسف علیہ السلام چمٹے، اور اس قدر چمٹے کہ حضرت یوسف علیہ السلام دیا ایک باری بلکا نکل گئیاں، اور رو کے عرض کیتی اماں آج ویکھے تے یوسف تیرے مزار تے آیا ہے، آج گل کریں تے آج مزہ ہی، آج پتر دے نال ناز لڑاویں تے تا مزہ ہی۔ ماں آج او یوسف آیا ہے جس رو رب تعالی 9 حسنہ دا بادشاہ بنایا سی، اچھا آخو سبحان اللہ، 9 حسنہ دا بادشاہ بنایا، اج او یوسف آیا ہے جنہوں گود وچ بڑے نازاں دے نال پال دی رہی ہیں، پر اگے تے بیٹا تیری گود وچ بڑے نازاں دے نال پلدا سی۔ ماں اج او یوسف آیا ہے باپ تے کولو دور، بہن بھائی دے کولو دور، اج ہتھی پیاری کڑیاں پا کے اج قیدی بن کے آیا ہے۔ ہو سکتا ہے دوبارہ تیری مزار نو ویکھنا نصیب ہووے کہ نہ ہووے۔ ماں اگر کوئی غلطی ہو گئی ہووے تے معاف فرما دیں۔ حضرات جدو اتنے دردناک لہجے نال جناب یوسف کریم نے ماں دے مزار تے گلاں کیتیاں، امام غزالی فرماندے نے کہ ماں دے مزار دے وچوں چیخاں دی آواز آن لگ پئی، رون دی آواز آئی، رون دی آواز آئی۔ میرے بیٹا یوسف ہر مشکل تو بعد آندیاں نے آسانیاں، جیڑا بندہ آسانی دی منزل وال جانا چاہتا ہے پہلے ان مشکلاں دے پینڈے لنگڑے پین گے۔ دائم اقبال گجرات دا ایک شاعر ہویا ہے، اس نے بڑی پیاری گل کیتی ہے اس ماں دے مزار تے بیٹھے ہیں یوسف قدیم دے کلام دی۔ دائم اقبال نے کی آکھیا ہے کہ باج مشکلانہ ہر ہون نکتے حل کرے گا مشکل کشا بچہ تیرے دادے خلیل نبیریاں نے دتا بلدی چیخا وچی پا بچہ حضرت اسماعیل دے گلے تے چھری چلی اور رب نے اس نو بھی لیا بچا بچا تو بھی حضرت خلیل دا پوترائے من رب دی جویں رضا بچا۔ عرض کیتی اماں جی تیرا یوسف آ گیا تے اج تیرے مزار تے ملاقات واسطے آخری دیدار واسطے تیرے مزار نو سلام کرنے واسطے آئے۔ اگے ماں دے مزار وچوں آواز آئی بیٹا کی ہویا جے پھائیاں نے، جی آواز بتاؤ تھوڑی،
کی ہویا جے پھائیاں نے دکھے دیتے میرے بان ہوئے گیا پہ خدا بچا ایک روزی مصر دا تو شاہ بن سے چاہے ہوئی تیری ماں دی دعا بچا ماں دے میں ایک دن مصر دا تو بادشاہ بنی سے چاہے ہو تیری ماں دی دعا بچا نے تینوں ویچے آئے بن کے آنگے کے دن گدھا بچا فرمایا بیٹا جی اگر تینوں پراواں نے ویچ دیتا ہے نا تے بادشاہ بھی تو ہی بنے گا بولو بادشاہ بھی بڑی مہربانی بادشاہ بھی تو ہی بنے گا تے اے بیچن والے پرات تیرے گدا بن کے سوالی بن کے تیرے بوئے تے آ جان گے حضرت یوسف علیہ السلام نے ماں دے مزار تے آخری سلام کیتا روایات میں چاہتا ہے کہ قافلے دے اندر مالک ابن زگر نے ایک او آدمی جدا نا سی اسود جس دی ڈیوٹی یوسف علیہ السلام دی نگرانی تے لائی سی کہ تو ایس غلام دا دھیان رکھنا ہے اے دے مالک بیچن والے دس کے گئے نے کہ چور ہے بگوڑا ہے انہوں جھوٹ مارن دی عادت تے تو کلا اے دی نگرانی کر روایات میں چاہتا رات دا ٹائم اسود نامی ڈاچی وال دھیان ماریا سونا یوسف نظر نہ آیا بولو یوسف نظر ہے ذرا شوق نال سنیا کرو گلاں سونا یوسف ہے نظر نہ آیا سجے کھبے دھیان ماریا جناب یوسف کریم نظر نہ آئے آج مالک ابن زگر دے ڈر تو ڈردا تلاش کردا آج سجے کھبے اگے پیچھے نگاہ ماری لیکن یوسف کریم نظر نہ آئے آج دھیان ماردا پیا قریب دے قریب ہی قبرستان ہے آج اے اسود نامی چلدا قبرستان وال نگاہ ماری تے ویکھیا جناب یوسف کریم اپنی ماں دے مزار تے لیٹ کے دردناک لہجے نال آہو زاریاں کر دے پئے نے آج جناب آہو بکا کر دے پئے نے عرض کر دے نے ماں آج دھیان کر تیرا یوسف آ گیا تے ہتھی پیاری بیڑیاں پا کے اور کڑیاں پا کے آج جناب تنہا مسافر بن کے جاندا ہی پیا پتہ نہیں تیرے مزار تے دوبارہ بھی حاضری ہونی ہے کہ نہیں ہونی پتہ نہیں آج باب یعقوب علیہ السلام دے نال ملاقاتاں بھی ہون کے نہ ہون اما جناب بہن زینب دے نال بھی ملاقات ہوے کہ نہ ہوے حضرت بنیامین دے نال ملاقاتاں بھی ہون کے نہ ہون اما جے کوئی غلطی کوتاہی ہو گئی ہوے تے معاف کر دینا حضرات گرامی تے تینوں ماں دیاں کی گلاں سناواں جناب مولا حسن رضی اللہ تعالی عنہ حضرت پیاری علی المرتضی دے لخت جگر حضرت بی بی فاطمہ دے نال بیٹھ کے کدی کھانا نہیں کھادا حضرت بی بی فاطمہ بولیاں کہن لگیاں بیٹا حسن عرض کیتی اماں جی حکم ہوے فرمایا بیٹا میرا دل کردا ہے میں تیرے نال بیٹھ کے کھانا اکو چنگیر تے کھاواں اج اکو پلیٹ تے کھاواں لیکن جناب امام حسن نے اپنی ماں
मां दे नाल खाना कदी भी नहीं खाता। मां हसरत कर दिए, ख्वाहिश कर दिए। एक दिन पूछिया बेटा मां दी बड़ी हसरत है, मेरे नाल खाना क्यों नहीं हो खांदा? इमाम हसन अर्ज कर देने अम्मा खाना किवें खावा, इसे गल तो डरदा रहना वा अगर इकट्ठा खाना खान लग पे बैठ गया किते मां दे लुकमे दे नालों पुत्र दा हाथ पहले ना उठ जावे। मां लुकमा खान लगे मुंह च पान लगे, मां तो पिछे ना रह जाए, पुत्र दा लुकमा पहले उठ जावे। ये मौला हसन, ये कौन है मौला? ये मौला हसन है। ये मौला हसन है जेड़े मां दी कदर प्या करदा है। लखा साख ने बंदे दे लखा साख ने बंदे दे विच दुनिया पर नहीं जे मां साख मां दे साख कोई साख मां दे साख वर्गा लखा रिश्तेदारियां बरादरियां हो जाण पुत्र लख जमाने दा वली होवे नहीं जे मां दे पैरां दी खाक वर्गा। अज जनाबे यूसुफ अलैहिस्सलाम मां दी कबर ते आन के लेटे हुए ने, जरा दिल ते हाथ रख के दीवाना बन के मेरी बात नु सुनी। अज फैसलाबाद दे गयूर मुसलमानों नबी पाक दे दीवाने ते बड़े हो अज, लेकिन जनाबे यूसुफ करीम ने मां दे मिजार ते अज आखिरी सलाम कीता। असवद नामी अज चलदा चलदा इब्ने सगर दा नौकर आ गया ते जनाबे यूसुफ करीम ने उठाया, अज उठा के खड़ा करके सामने कहने लगा सच तेरे वेचण वाले कहते सन, वो तेन वेचण वाले सच कहते सन तू भगौड़ा है, तू चोरी भी करता होएगा। रवायात में आउंदा जनाब यूसुफ करीम दे हुसैन चेहरे ते तमाचा मारिया। तमाचा जिस वेले मारिया जनाब यूसुफ अलैहिस्सलाम अगे दर्द नाल भरे हुए सन मां दे मिजार ते। जदों तमाचा वजया जनाबे यूसुफ करीम मां दे मिजार वाल वेखण, कदी जनाब अशवद नामी दे चेहरे वाल वेखण। एक बारी तमाचा वजया ते जनाबे यूसुफ करीम नो मां ते बाप दियां यादां आ गईयां और जदों वालिद गिरामी दी याद आई हुब्बे वतन दी होएगा लबे होई आते डिठिया बाजला रैम दी हो उच्चा को सुभान अल्लाह। तमाचा वजया ना आसमान जनाब यूसुफ करीम ने अपने मां दे मिजार वालों नजर चुकियां, आसमान वाल मुंह कर लिया। अर्ज की मेरे परवरदिगारा मैं बाप की जुदाई ते पै गई है, अज भैन दी ते वीर दी जुदाइयां ते पै गई ने। ओ वेला होर सी भरावां ने तमाचे मारे, मेरे रब्बा हुण मैं गैरां दे तमाचे खाण जोगा नहीं हूं, हुण मैं लोकां दे तमाचे खाण जोगा नहीं मेरे मौला, हुण ते गुलाम भी तमाचे मारन लग पे ने। एडी गल की थी जनाब यूसुफ अलैहिस्सलाम ने। रवायात में आउंदा है तूफान बदतमीजी आ गया, हर पासे काले बदल उमड़ के आ गए, हर पासे कालियां नेहरियां चलन लग पईयां ते शुद्र मुर्ग दे अंडे जिन्ने औले बरसन लग पे। हर पासे बंदे नूं बंदा नजर नहीं आउंदा पिया, हर पासे तूफान ही आ गया। डाचियां दे रुख मुड़ गए, अज चेहरे उन्हां दे बदल गए। मालिक इब्ने ज़गर सारे नूं इकट्ठा करके कहन लगा अज अपने जानवर इकट्ठे करके सारे एक मुकाम ते इकट्ठे हो जाओ, अज ए औलियां तो बच जाओ, अज इस तूफान तो बच
جاؤ. اج ابن زغر بولیا کہن لگا مرنے تو پہلے اج اگر کسی نے گناہ کیتا یا غلطی کوتاہی کر لیے تے معافی مانگ لے, اللہ دے حضور معافی مانگ دے. اج گڑ گڑا کے مالک دے اگے ڈگ جائے, اج اپنے گناہ دی معافی مانگ لے. اسود چنڈ مارن والا سامنے آ گیا کہن لگا ابن زغر مالک قافلے دے مالکا کسے کولو غلطی نہیں ہوئی, اج اے حسین دے چہرے تے تماچا میں مار بیٹھا وا, اج اس حسین دے مکھڑے تے چہرے تے تماچا میں ہی مار بیٹھا وا. اج ابن زغر بولیا کہن لگا اگر تماچا مار بیٹھا ہے رب دے اگے بعد وچ گڑ گڑا کے معافی منگی, پہلے دے قدماں دے نال چمڑ کے معافی مانگ لے, او پہلے دے قدماں وچ ڈگ جا. مسلمانوں ابن زغر دا او غلام اسود نامی, ملیح بن اسود نامی, امام غزالی فرما دے قدمہ وچ ڈگیا کہنے لگا یوسف معاف فرما دے, معاف کر دے, معاف کر دے. جناب یوسف علیہ السلام آپ مسکرا پہ صدقے جائیے نبی دی رحیمی تمہیں, نبی دے کریم ہون تو بھی صدقے جائیے. ادھر ہاتھ بننے غلام نے تے یوسف کریم جناب مسکرا پہ. ایک ویلا ایسا آئے گا جدو غلام لبڑے لبڑے گناہ لے کے اج اپنے پاپا اپنے گناہاں دا بوجھ لے کے لجپال دی اگے جان گے, عرض کرن گے سونیا خطاواں کی تیاں میں تیری رحمت دے سہارے تے خطاواں کی تیاں میں تیری رحمت. مسلمانوں میرے کو حوصلہ نہیں کہ میں تو کما حقو ہوں واقعات سناواں, لیکن ایک بار انہیں ذوق پہ حال رکھو تاکہ میرا توجہ تواڈے والی بھی رہے. ایڈا مست نہ ہو جاواں کہ واقعی سنان تو آ جاواں. اج پیار دینا کوئی خطاواں کی تیاں میں تیری راہ تے خطاواں کی تے مدینے والے سخیا گدا دی لاج رکھ لینا, مدینے سخیا گدا دی. ایک بار فضا گونجے حال بغدادی مسجد ایک باری گونجے مدینے والے سخیا گدا دی. ہر پاسے طوفان. جناب یوسف کریم مسکرائے, مسکران دے نال بدل اپنے مقام وال چلے گئے. کالے بدل اٹھ گئے, اولے بند ہو گئے, اور ہر پاسے رحمت ہی رحمت انج ہو گیا جویں دن اپنے پورے جوبنگ تے آ گیا. مالک ابن زغر کہنے لگا اگے تیرے مقام نو نہیں سا جاندا, اوے آن والے یوسف تیرے مقام نو میں اج جان گیا ہاں, اج میں تیرے مقام نو جان گیا. ایک قافلہ چلدا چلدا اج شہر قدس دے اندر پہنچیا. شہر قدس تو چلدا چلدا شہر تابستان دے اندر پہنچیا. اج مختلف شہر تناب طے کردا کردا اج مختلف مراحل چو گزردا گزردا جناب یوسف علیہ السلام انہاں شہراں وچ روکے آپ دا بڑا والے خانہ استقبال ہوندا رہیا, اور آپ دے نال بتاں نے بھی کلام کیتا, دنیا والے آپ تے ایمان لے آندے رہے. اج میں شاد دے نال عرض کردا چونکہ واقعہ بڑا طویل ہو جائے گا. حضرت پیارے یوسف علیہ السلام آپ چلدیاں شہر قدس نو کراس کر دے جا رہے نے. ادھر مصر دے اندر ایک شہزادی ہے جدا نا جناب راحیل ہے. جدا نا جناب راحیل. کی نام جناب جناب راحیل. اس شہزادی دا نام راحیل ہے. لقب اس دا نام لقب زلیخا. لقب کی ہے, اصل نام اس دا راحیل ہے. یوسف علیہ السلام دی والدہ دا مینا راحیل ہے, اور اے دے باپ دا نا جناب تیموس. تیموس بادشاہ دی بیٹی راحیل.
लकब उसका जुलैखा। शहजादी सी, बादशाह की बेटी, अपने बिस्तर ते आराम कर रही है। बिस्तर ते सुत्तियां सुत्तियां इधर काफिला मिस्र नहीं अजे पहुंचे। बोलो मिस्र हुण थोड़ा जरा ज़ौक ना ज़ौक रलाओ ना, मजा कुछ और बदलेगा, समझ लगी, क्योंकि हम इश्क के बंदे हैं। इधर शाहिम तैमूस बादशाह की बेटी शहजादी, वक़्त दी शहजादे की बेटी रहील, जिसका नाम रहील लकब जुलैख है। मैं भी ख्वाब वेखती की ख्वाब के अंदर एक सोहनिया सोहनिया जुल्फां वाला, हुसैन अख वाला, मोटियां मोटियां अखां, सिर ते उमामा शरीफ और हुसैन लिबास अज नजर आया। ते चेहरा इन चमकदा है जिवें 14वीं रात का चन्न पिया चमकदा है। ख्वाबां विच वेख के कहन लगी शहजादियां शहजादियां, ते बड़े बड़े शहजादियां दियां महफिलां विच गईयां, पर अज तक इहो जिहा सोहना नजर सदके जाइए। यह हुसन सी सोहने यूसुफ दा। खुदाई बितर जानदा तेरे ते मेरे आका मुहम्मद दा हुसन कैसा होवेगा, सोहने लजपाल दा मुहम्मद कितना होवेगा। मैं ते कहना होना हजरत यूसुफ अलैहिस्सलाम दा हुसन वेखिया जनाबे जुलैखा ने अज चीख मार के उठ पईयां। अज चीख मां निकल गई, एक बारी बेदार हो के जनाब इंज लगन लग पिया जिवें फरेफ्ता ते दीवाना दीवानी हो गई जुलैखा। अज जल्दी जल्दी नौकरानियां पखे छलन वालियां आप दे कोले आ गईयां, आखन लगियां मलका तेनू होया कि अज की बीती है तेरे दे नाल। अज हुण जुलैखा बोली, कहन लगी इन्हां नू की दसा, मैं जाननी आ या मेरा परवरदिगार जानदा है। कोई नौकरानियां पुछदियां ने जुलैखा चीख मार के केड़ी ख्वाब वेख लई आ, की वेखिया ही? जुलैखा चुप सहमी, कदी इधर वेखे कदी इधर वेखे कदी सामने वेखे। सारा दिन जुलैखा बोली नहीं, अगला दिन किसी नाल कलाम नहीं कीता। अगली रात आई, जुलैखा नू फिर इशारे ख्वाबां दे अंदर हो गए। ख्वाबां दे अंदर इशारा होया जनाबे यूसुफ करीम अज लिबास भी बदलिया होया है, अज उमामा भी बदलिया होया है, अज अंदाज भी बदले हुए ने। हुसना दा शाहकार अज 9 हुसना दा बादशाह फिर ख्वाबां दे अंदर आया। हजरत माई जुलैखा एक बारी तड़प के फिर उठ पईयां। अज नौकरानियां बांदियां नौकरानियां सारियां खादमा बोलियां, कहन लगियां हे बीबी मलका दस ते सही अज तेनू की परेशानी बन गई, कल भी रात जागदी रही, अज दिने किसी नाल कलाम नहीं कीता। अज जुलैखा बोली, कहन लगी की दसा, बड़ा ही सोना वेखिया है। बोलो बड़ा ही, ओ बोलो बड़ा ही। वो आखन दस केड़ा सोना वेख लिया, ना दा नहीं पता। बोलो ना दा अजे ते वेखिया सी ना, अज ना दा नहीं। और रवायात में आउंदा अपने जमाने दी औरतां विचों हजरत माई जुलैखा सब नालों ज्यादा हुसैन सन। बोलो सब नालों ज्यादा, पर जनाबे लज़ब नालों ज्यादा हुसैन, सब दे नालों ज्यादा हुसैन, खूबसूरत खूब रू। अज माई जुलैखा जनाबे यूसुफ ते आशक हो गईयां, अज आशक हो गईयां, आखन लगियां बड़ा हुसैन है, बड़ा ही सोहना है, बड़े कमाल वाला है। उन्हें आख्या जिन भूत परी का साया ये ते हो गया। नौकरानियां कहन लगियां, बादशाह तैमूस नूं जाके कहन लगे तेरी धी ते जिन भूत परी का साया आ गया। जुलैखा नूं बुलाया तैमूस ने, आखन लगा बेटी तेनों नौकरानियां कहंदियां ने तेरे वाल अज भूत परी दा साया तेरे ते आ गया है। अज राती तेरे प्यारे ते पक्खा छलदियां रहंदियां ने ते तड़प के उठ पैणगे, अज जनाबे वाला चीख मार के उठ पैणी। अज तेरियां ख्वाबां विच आउण वाला केड़ा है? अज बाप दे अगे शर्मा दे नाल अपना अखां झुका के अज अपनियां नजरां झुका के माई जुलैखा दौड़ी दौड़ी अपने कमरे दे अंदर आ गई। अज तैमूस बादशाह बाप वक़्त दा जनाब हाकम है। अज माई जुलैखा
دا والد گرامی اج عورتاں نوں کہن لگا میری بیٹی دے قریب قریب بیٹھ جاؤ، اج میں وقت دا حاکم ہاں، وقت دا بادشاہ وا، اج میری بیٹی کول پوچھو گا جی کدے نال پیار پا بیٹھی ہے، اج اینوں خواباں وچ کون نظر آوندا ہے؟ اج ایک بڈڑی جی عورت مائی زلیخا دے قریب آن کے کہن لگی اے زلیخا تیرا باپ بڑا پریشان ہے، زلیخا دس تے صحیح تینوں خواباں وچ کی نظر آوندا ہے؟ اج زلیخا کہن لگی میں کی دساں اماں تینوں، اج بار بار مائی نے پوچھیا تے زلیخا کہن لگی ہن دسن تے چارہ کوئی نہیں، اس تو علاوہ ہور چارہ کوئی نہیں۔ اج زلیخا بولی اماں کی دساں تینوں ایک حسین چہرے والا نظر آوندا ہے۔ بولو حسین چہرے والا، اللہ کرے جڑے بول دے نے انہاں نوں راتی کمری والا نظر آئے۔ سمجھ لگی ایک حسین چہرے والا نظر آوندا ہے، کالیاں زلفاں والا ماں میں اج تک یہو جہا سونا ویکھیا ہی نہیں۔ بولو سونا ویکھیا ہی نہیں اج تک سونا، اجی جان پہچان نہیں تے اے غلام مدینے والے نوں تے جان دے نا سونیا اسی تہاڈا کلمہ پڑھنے ہیں۔ اج کدی زلیخا نے بڑے عشق دے نال گلاں کیتیاں، اج تو بھی یہ ترانہ آپ یاد سونیا عشق تیرا روگ دل نو لا لیا، عشق تیرا روگ انج نہیں بھئی انج نہیں گھر کیا کوئی عشق تیرا بھئی جنہیں پڑھنا نہ خدا دے کار وچ میرے نال ہاتھ کھڑا کرو پلا، جنہیں نہیں پڑھنا نہ پڑھے ہاتھ بھی نہ کھڑا کرے، تے جے رب دے کار وچ وعدہ کر کے نہ پڑھیا رب تو پاؤ گے پھر آ کوئی عشق تیرا روگ دل نو بھئی عشق تیرا روگ زلیخا اپنے سونے دا ذکر کر دی اسی اپنے سونے دا ذکر کر کے آنے آئے عشق تیرا روگ عشق تیرا روگ دل نو لا گیا بھی جا ہن سونے مکھڑے بھئی بھی جا ہن سونے یا رسول اللہ بڑے گناہگار تے بڑے ماڑے تے بڑے سیاہ کار دے بدے عمالیاں آقا جہاز تے آن دیئے نی طاقت ہمت نہیں رکھ دے ہوئے غریب آقا ساڑے کلے نہ پیسہ نہیں اسی مدینے آن کے تیری بارگاہ دی حاضری دئیے پر سونیاں گناہگار تے ضروریاں قصہ یوسف سنا دیا تیریاں یاداں وچ رو کے آنے یا بھی جا ہن سونے سونیا تینوں تیری ظلم دا واسطہ جے اسی نہیں آ سکدے سونیا تے آ سکدے نا اینا غلامہ دیاں فریاداں بھی یاد رکھ کے آگ بھی آدھے پہ نہیں آ بھی جا ہن بھئی اے جڑے اگے بیٹھے ہونا یہ تو لگتا جی میں باقی کدے آ ہی نہ جان نبی پاک آگوے آ بھی جا ہن سونے آ بھی جا ہن سونے اج زلیخا کہن لگی بڑا ہی سونا ہے جیڑا خواباں وچ آوندا بجڑی جی مائی کہن لگی زلیخا اے تے دس تے صحیح آوندا کیڑا او دا نام کی ہے کتھے دا رہن والا ہے زلیخا بولی کہن لگی جن نے مینوں کملی کر دیتا ہے پتہ مینوں او دا بھی نہیں او دا مینوں بھی پتہ نہیں کنے کملی کر چھڑے ہے ہن بڈڑیاں مائیاں تے بادشاہ تاموس نے آکھیا سی دھی دے کول پتہ کرو کھرا کڈے دا ایک کدے نال دل ملا بیٹھی ہے ہن مولوی غلام رسول اپنے انداز وچ لکھدا ہے سمجھ لگی مائی قریب آن کے کہن لگی زلیخا آج داستے صحیح کس نے تینوں کملی کیتا تے درد کی دے وچ پئی خوشیاں
کر دی وے نازا پلے دی تے کس آفتی چھپے لئی بادشاہ بھائی ناریاں دا گریز کرو، ٹائم بالکل جلدی نال گزردا پیا. تو بادشاہ دی شہزادی سیں، نازاں نال پلدی سیں، سونے کھانے کھاندی سیں، سونے بستر تے لیٹدی ساں، اج تیریاں نیندراں کون چرا کے لے گیا ہے؟ اے بڈڑی مائی کہندی ہے. تے زلیخا نے آکھیا ماں ایک خواب ہی ویکھیا ہے. بولو کی ویکھیا ہے؟ خواب ویکھیا میریاں نیندراں اڑا کے لے گیا. مائی نے پلا کی آکھیا؟ اس آکھیا زلیخا کملی ہو گئی ہیں، خواب جھوٹے بھی ہوندے نے. یہ خواب پیچھے لگ گئی ہیں، خواب تے جھوٹے بھی ہوندے نے. زلیخا نے اگے کی جواب دیتا ماں نہ میرے تے جن دا سایہ نہ بھوت پری دا سایہ نہ میریاں خواباں جھوٹیاں. زلیخا کہندی ہے گئے زلیخا جھوٹیاں تائی تے آمن جھوٹیاں خواباں تے میں سچی دی خواب نہ چھوٹی تے جھوٹ ملے کل راہباں. میں بھی سچی ہاں تے میری خواب بھی بالکل سچی ہے. میں اگر جھوٹی ہوندی تے جھوٹیاں خواباں آ جاندیاں. حضرات گرامی جدوں اینیاں گلاں جناب یوسف علیہ السلام دی عقیدت مند زلیخا نے کیتیاں اج شاہ تموس نے اپنی بیٹی نو قید کر دیتا. اے زلیخا رات دے ٹائم اٹھدی ہے چھت تے چلی جاندی ہے اور تیسرا دن آیا خواب بھی آئی پوچھدی ہے تینوں خدا دا واسطہ ہی دس تے صحیح میریاں خواباں وچ آن والیا اج تیرا نا کیے؟ تیسری دیاڑی سونا یوسف بولیا کہن لگا میرا نا ہے یوسف. بولو میرا نا ہے، سب بولو میرا نا ہے. دو راتاں تڑپ دیاں گزار دیتی ہیں، تیسری رات آئی نام بھی دس دیتا. چھت تے چڑھی نا، چھت تے چڑھی تے چھت تے چڑھ کے تارے ویکھ دیے. تارے ویکھ کے آندی ہے او تارے ہو میرا یوسف تے حسن نال تہاڈا حسن مقابلہ نہیں کر سکدا. کملیاں والیاں دیوانیاں والیاں گلاں، کملیاں والیاں دیوانہ. اج تاریاں وال ویکھ کے یوسف یوسف کر دیے، چن وال ویکھ کے یوسف یوسف کر دیے. عشق نے کملی تے چھلی کر دیتا. میں تے آکھاں گے عشق آپ بھی اولا اے دے کم بھی اولے، عشق آپ بھی اولا اے دے کم بھی. اے تے شمس تبریز دی اے چمڑی لوا دیندا عشق. اج کھوے دن سٹایا عشق نے، اج چمڑی لوائی عشق نے، اج اگ وے سٹایا عشق نے، بلا نچایا عشق نے، لٹی زلیخا عشق نے. عشق دیاں داستاں کی سناواں عشق آپ بھی اولا دے. اے عشقی تانوں بلاندا پیا نہ کھل کے آگ درا عشق آپ بھی اولا دے. خدا دی قسم اٹھا کے کہنا میرے آقا نے ایسے واسطے فرمایا اپنی بیٹیاں نو سورت یوسف دی تفسیر نہ زیادہ پڑھاؤ. اوے سورت نور دیاں زیادہ آیتاں دی تفسیر پڑھایا کرو. اج جتھے اطلاع تینوں دینی ہوے خبردار کرنا ہوے اوتھے تینوں نال نال خبردار کردا چلا جاواں گا. اج گلیاں بازاراں نال عشق لانے والے آ، اج شکتاں دے نال اپنے بازو ساڑنے والے آ، اج سلائیاں دے نال اج غیراں دے نال اپنے بدن تے لگان والے آ، اپنے جسم جو خون نکال کے اج تیراں دے وچ دل دے وچ تیر مار کے اپنے عشق نو سلامت کہن والے آ. اے کوئی سچا عشق نہیں ہو جھوٹا عشق. اے عشق تینوں دوزخ دے کڈارے وچ لے جائے گا. اج دوزخ تے تینوں ایندھن وچ لے جائے گا، اگ وچ لے جائے گا. اے عشق نہ کری خدا دا واسطہ ہی اج گلیاں بازاراں تے کھلو کے غیراں ول چھاتی مارنے والے آ. اگر عشق کرنا ہی خدا دے نال کر لے، سونے مصطفیٰ دے نال کر لے.
تے پھر دیوانہ بن کے آ گئی عشق آپ بھی اولا دے اجے کچے عاشق کو پتہ نہیں تواڈیاں باتاں کتھے نکلن گیاں آ کوئی عشق آپ بھی اولا دے جدے پلے پہ جاندا کاکے چھڈدا نہیں پلے جدے پلے پہ جاندا کاکے چھڈدا اے تے جدے پلے پہ جے دنیا تے بالکل مریا وانگو ٹریا پھردا بالکل مریا لو کے ٹریا پھرے گا لیکن اللہ دی قسمیں دنیا تے ماڑا ہو کے ٹرے گا لیکن قبر وچ بھی جائے گا اے قبر دی زندگی آلہ لے کے جاگے گا اے مر کے بھی نہیں مردے اے مر کے بھی نہیں مردے سلطان صاحب فرماندے نا کہ مرنے تو پہلے مر گئے باہو جنہ عشق دی رمز پچھاتی ہو مرنے تو پہلے مر گئے باہو مرنے تو پہلے اے سلطان صاحب ایتھے نہیں بول دے گلیاں بازاراں تے نا اج تسی تے سویرا پہلے ملاقات ہی تہاڈی اٹھتی فجر دی نماز نہ پڑھنی کوئی نہیں کالجاں دا جتھے جناب دروازہ ہوے اوتھے رش ہوندا ہے گلی موڑا تے رش ہوندا ہے مسلمانوں یہ ساڈا شیوا نہیں ہے نہ مسلمان دا شیوا نہ مسلمان دے بچے دا شیوا ہے ساڈا محبت ہونی چاہیے خدا تے مصطفیٰ دے نال تے پھر جڑے مرنے تو پہلے ایک کنہاں نوں آکھیا سلطان باؤ نے ایک بزرگ ہوئے نے سلسلہ اشرفیہ دے بابا فتح اللہ شاہ بزرگ ہوئے نے انہاں دی موت واقعہ ہوگی منگل والے دن کس دن منگل والے دن مر گئے تے جنازہ جا رہا سی نا آپ دا تے زنانیاں رستے وچ ویکھ کے کہن لگیاں فقیر مر گیا تے بڑے حیرت انگیز چہرہ اٹھا کے نہ نظرہ اٹھا کے کہنے لگیا اگے سنیا سی درویش مردے نے پیرا فقیرہ دا دن ہوندا جمعرات تے جمعے دا اے درویش چنگا جڑا منگل دے روز مر گیا جدوں اینیاں چیم گوئیاں عورتاں کر رہیاں نے روایات وچ کرامات دے وچ آوندا ہے کہ بابا فتح اللہ شاہ نے اینی گل سنی تے چار پائی تے اٹھ کے بیٹھ گئے فرمایا جنازہ واپس لے چلو اسی جمعرات نو مر جاں گے بولو اسی جمعرات نو اے دے مرنے تو پہلے مر گئے باہو جنہ عشق دی رمز پہ چھاتے اے اتھے سلطان صاحب بولے نے اج زلیخا چھاتے چڑھ جاندی ہے ہر پاسے یوسف یوسف دے ترانے آلاپ دیے ہر پاسے یوسف یوسف دا نام لیندی ہے سلطان صاحب دیاں گلاں تینوں اگر یاد آ جان سمجھ دے اندر آ جان اج میں تینوں پیار دے نال آکھاں گا عشق مہینے لا یا گا وے نہ لگیاں نو کونے پجاوے ہو مائیاں کہہ دیا نینی زلیخا دیوانی ہو گئی ہے اج زلیخا کہہ دیا دیوانی نہیں ہوئی اے نہ لگیاں نو کونے پجاوے اگے کی فرما دیا نے میں کی جانا عشق دی جیڑا در در جا چکاوے ہونا خود سوے وے ہتھوں سون نہ دے وے آتے ستیاں یانے جگاوے چھت چڑی مائی جا کے کہن لگی شاہ تموس نو تیری تھی بول دی تے نہیں تین دن بعد بولی ایک نام دسیا یوسف یہ کوئی بندوبست کر لے نہیں تے رسوا ہو جائے گا تے بیبیاں دی گلاں جن نے مشہوری کرانی ہوئے انہاں نو دستا ہے پھر انہاں نو کدی مریض دے نیڑے نہ بہن دیو بندہ بیمار ہو جائے نا انہوں نیڑے کدی بہن میرے آقا نے فرمایا کدی اس کے قریب جا کے کلمہ شریف پڑھو تے اچھا بھی نہ پڑھو انہوں دلاسا دیو انہوں دلاسا دیو اے کرما والیاں بچا جتھے بہ جاندیاں نے ہاں نہیں انجی فلانے دا پتر مریا سی نا انجی ادو ہویا سی اتھے تے کام پہنچ گیا ہے جڑا دلاسا دین دی بجائے بالکل بیدار کر کے ہونا ہر حضرات
یہ ہوں شاہ تموز کے کول جا کے نا یہاں کی گلاں کیتیاں، یہو جہاں گلاں کیتیاں، بادشاہ نے زلیخا نو قید کر چھڈیا، اپنی بیٹی نو 1 سال قید رکھے ہے۔ کتنے سال؟ امام غزالی سورت یوسف دی تفسیر وچ لکھتے ہیں تھی نو 1 سال قید کیتا۔ 1 سال جناب زلیخا قید دے اندر اج رہیاں ہون گیاں، رات دا ٹائم ہوندا، زلیخا اجے مسلمان تے ہے نہیں سی، غیر مسلم سی، راتی سوندی ہے، نوکرانیاں او دی حفاظت واسطے، باندیاں او دی حفاظت واسطے، اج زلیخا راتی نہیں سوندی، او نیندراں اڑ جاندیاں نے زلیخا دیاں۔ اج 1 سال قید دے اندر رہن والی اس قید دی عالم دے اندر حضرت یوسف علیہ السلام ملاقات کیتی۔ اج زلیخا بولی کہن لگی وے آن والیا سونی صورت والیا مینوں دس تے صحیح تیرا عطا پتہ کی، اج تیرے پیچھے قیداں برداشت کرنی پیاں، اج تیرے پیچھے میں اپنے باپ دے کولوں گلاں تے اپنی نوکرانیاں دے کولوں گلاں کر رہی ہاں۔ اج زلیخا خواب وچ ویکھ کے مولوی غلام رسول دی زبان وچ کہندی ہے، اج زلیخا کہندی ہوئے گی جس دن دا میں تینوں ڈیٹھا اپنا آپ گواہ حیا تے جس دن دیا میں وہ تینوں پایا تے خود نو روڑے گواہ حیا۔ حضرت یوسف دی اگے اج قدماں دے نال چمڑ گئی، اج خواب دے اندر جڑی قید دے اندر زلیخا وقت گزار دی سی پئی، اج یوسف علیہ السلام خواباں دے اندر ملے، اج زلیخا نے قدم پکڑ لے آکھن لگی وقت جناب حسین دے حسنہ دیا شہنشاہ، اج اینا تڑپانا پیا دس تے صحیح کیڑے علاقے دا رہن والا ہے، اج میں سلاخا توڑ کے باہر آ جاں گی، اج قید دے جنجو توڑ کے باہر آ جاں گی، ایک باری اپنا پتہ تے دس، اج میں کیڑے جنگلاں تینوں تلاش کرا، اج میں تینوں کیڑے شہراں میں تینوں تلاش کرا۔ اج مولوی غلام رسول آندا جناب یوسف مسکرا کے بولے، آپ نے فرمایا رکھ پہچان زلیخا ساڈی تے رکھ نقشہ دل وچ، ہن دل رکھ نقشہ دل وچ ساڈا اے نقشہ جڑا نظر آوندا پیا ہے، اج پیار دے نال ویکھ لے زلیخا اگر تو ویکھنا چاہنی ہے، اے کہندی ہے زلیخا میں جناب قیدیاں سلاخاں بھی توڑ کے آ جاں گی۔ اج زلیخا بولی کہن لگی اپنا عطا پتہ دے دس۔ حضرت پیارے یوسف علیہ السلام نے فرمایا اے زلیخا ایڈے سوکھے سجن کدی نہیں ملے، پر اینا خیال کر لئی امام غزالی نے جڑے لفظ لکھے میں او کہن لگا، امام غزالی بولے کہن لگے زلیخا اینا تینوں دستے ہیں رب نے منو تیرے واسطے بنایا تے تینوں میرے واسطے بنایا ہے، اچھا کو سبحان اللہ۔ کوئی متا یہ خیال کرے کہ مولوی صاحب ممبر تے زلیخا دے عشق دیاں گلاں شروع کر دیتی ہیں، قرآن نے کیتیاں نے ہے تے اللہ دے نبی غلط قدم نہیں اٹھان دے، بولو قدم ہے زلیخا تو میرے واسطے تے میں، او بولو تو صحیح میں، زلیخا نے ہور اگ پڑکی، اس آکھیا بولدا نہیں ہو پتہ نہیں ہو دستا تے اگے نویں نویں راہ دستے نہ تو میرے واسطے میں تیرے واسطے، اچھا تینوں کدھر تلاش کراں، او دیوانے وانگو زلیخا اندر روٹی مل جائے نہ کپڑے پان دی، نہ زلیخا مجنوں بن گئی، انج ہو گئی جی میں پاگل ہو گئی ہے۔ حضرات عشق نے کملی کر دیتا ہے یوسف علیہ السلام، اخیر ادھر یوسف علیہ السلام چل دے شہر مصر وچ آئے نا، تے جنہوں مصر دے شہر وچ آئے تے پہلے دریائے نیل آ گیا، مالک کہنے لگا یوسف تسی پہلا لباس اتارو، نیل تو جا کے غسل کرو اور اے لباس پہنو، اسا شہر دے وچ داخل ہونا ہے، تے تاریخی رنگ دے نال شانہ تے تواڈیاں میں ویکھ ہی لئیاں نے بڑے اندر۔ یوسف علیہ السلام نیل دے کنارے تے گئے، اپنا کرتا اتاریا۔ حضرات مولوی غلام رسول کہندا ہے کرتا، اور بلکہ دیوبند دے مولوی اے تفسیر یوسف علیہ السلام بیان کر دیا، لکھ دے نے کہ جس ویلے یوسف علیہ السلام دے بدن تو کپڑے اترے تے انج لگا سی جویں کائنات روشن ہو گئی ہے، بدن وچوں نور دیاں لاٹاں نکلیاں، زمانہ روشن ہو گیا۔ یوسف کریم نے غسل کیتا
اور غسل کردیاں مچھلیاں نے جڑے دیدار کیتے اور آپ دے جسم دے نال مس ہوئی ایک طویل، یہ میں سمجھنا کوئی 4 مہینے بھی ساڈا قصہ پورا ہو جائے تو بڑی گل ہے، میں شارٹ عرض کر جاؤں گا۔ لیکن حضرت یوسف علیہ السلام باہر آئے آپ نے غسل کر کے کپڑے پہنے اور شہر مصر میں جدوں داخل ہون لگے نا تے آپ دے نال ایک غلام آوازہ دیندا پیا ہے۔ تفسیر جے قرآن پاک دی گھی کان دا قصہ نہیں نہ میں ناول پڑھ کے آیا، اللہ دے فضل و کرم دے نال اس واقعہ واسطے کمو پیش نہیں تے 8-10 ہزار دیاں کتاباں درکار دے جڑیاں میں خرید کے تواڈے واسطے پڑھ کے تانوں سنانا پیا، خدا کرے تانوں یاد کر کے اس تے عمل دی توفیق ہو جائے۔ حضرت پیارے یوسف شہر مصر دے اندر داخل ہوندے پئے نے، آواز دین والا منادی کردا پیا، اوے مصر والیو مصر دا حسن تے بڑا سونا ہے، اگے بڑے بڑے سونے ویکھے ہون گے پر اج ایک ایسا سونا شہر وچ آ گیا ہے جنوں تنگ دست ویکھے گا تے اودی تنگی دور ہو جائے گی، بیمار ویکھے گا اللہ انہوں شفا عطا فرما دے گا، اج بیمار ویکھے گا تے شفا مل جائے گی، اج جڑے کو رزق نہیں انہوں اللہ رزق عطا فرما دے گا، اج پریشان حج دے کول اولاد کو نہیں اللہ انہوں اولاد عطا کرے گا، اج ایڈا سونا آ گیا جے، ایڈا حسین آ گیا جے، آؤ آن کے نالے دید کر لو تے نالے عید کر لو۔ اج منادی کرنے والے نے اینی منادی کی تھی، اج عزیز مصر اب جناب حضرت مالک ابن زگر حضرت یوسف کریم نو لے کے اپنے گھر دے اندر پہنچیا، اج اعلان پورے مصر وچ ہو گیا۔ امام غزالی فرماندے نے اے اعلان مصر دے ایک ایک بچے نے سنیا، ابن زگر دے گھر دا آن کے محاصرہ کر لیا، ابن زگر باہر نکلیا تے ویکھیا ہجوم ہجوم کٹھا ہے، اج خلقت ہی خلقت کٹھی ہے، بول کے کہن لگا اج آن والیو مصر دے لوگو اج میرے گھر دے دوالے کا دے واسطے کٹھے ہوئے ہو، انہاں کیا سانو او شمع وکھا جڑی شمع لے کے آیا ہے، او شمع بار لیا جڑی شمع لے کے آیا ہے۔ حضرات جدو دروازہ کھولن لگا نا ابن زگر گل توجہ نہ سننا، ایتھے میں ہن اینڈ کرن لگا، جدو دروازہ کھولن لگا اپنی حویلی دا، یہ تاجر سی بہت بڑا، اپنی حویلی دا دروازہ کھولن لگا، آجو ویکھ لو غلام نو ویکھ لو، ایک کن وچ آن کے کہن لگا او ابن زگر ایویں نہ وکھائی جا، بولو ایویں، بولو تو صحیح ایویں نہ وکھائی جا، سکا پکا کام نہ رکھ، کوئی تھوڑا جا مول مانگ کے اج ویکھ، اے مت خیال کریں اج مول مانگ کے ویکھ، توجہ نال میری بات توجہ دے نال سماعت فرمانا۔ اج ابن زگر دے کان وچ آن کے کہن والا امام غزالی رحمت اللہ تعالی علیہ اور مولانا جناب عبد الرحمن جامی دی کتاب میں پڑھی، او نہ لکھیا آن والا کیڑا سی اللہ دا فرشتہ، آن کے کہن لگا ابن زگر ایویں نبی نو لے کے آ گیا، اینو غلام نہ سمجھی اج مانگ کے ویکھ لے۔ ابن زگر نے آکھیا اونوں او ویکھ سکدا جڑا 1 دینار دا مالک ہوے، 1 دینار دئی جاؤ سونا یوسف ویکھی جاؤ۔ امام غزالی فرماتے ہیں پہلے دیہاڑے 6 لاکھ دینار مالک کو اکٹھا ہو گیا۔ کنے لاکھ؟ او بولو کنے لاکھ؟ انہاں کیا سکا نہیں مول لگدا ہے، کی لگدا ہے؟ او بولو تو صحیح، مول لگدا ہے۔ اے ویکھو نا تقریر سنا رہے ہیں، سکے نہیں مول ہے، لیکن میری عشق دی گل ہے، تسی سنو صحیح، میرے پیسے دی کوئی پرواہ نہیں، میں اگلے جمعے اونجیا۔ حضرات گرامی 6 لاکھ روپیہ اس ویلے دا دینار چلدے سن۔ دوسرا دن ہویا دکان چلن لگ پئی، جہے دکان چل پے وہ پھر اس طرح کردا کہ بھی ریٹ تیز کر دیندا ہے۔ دوجا دن ہویا نا لوکی اور زیادہ آئے، امام غزالی فرماندے دوجا دن ہویا تے 10 لاکھ دینار مالک کل اکٹھا ہو گیا۔ اچا کو سبحان اللہ، فری آختے ہوئے پر سبحان اللہ۔ 10 لاکھ دینار کٹھا ہویا، آیا کنے دا سی؟ آپ کو عادت ہے بھول جانے کی۔ وَشَرَوْهُ بِثَمَنٍ بَخْسٍ دَرَاهِمَ مَعْدُودَةٍ، پائیاں نے بیچ دیتا سی کھوٹے درماں دے بدلے، 18 کھوٹے درماں دے بدلے بیچیا اور خرید کے لے کے آئے سن۔ عرض کیتی آسمان وال منہ کر کے، عرض کیتی پروردگارا
यूसुफ अलैहिस्सलाम ने अर्ज की मालिका तेरी कुदरत दे भी वारे वारे जाइए किते 18 आने मुल किते दिहाड़ी दा 10-10 लाख मुल पैंदा है फरमाया कदर नबी दी ओए अल्लाह जाने ओए या जन सहाबी आपने फरमाया प्यारे यूसुफ ए ना समझी अज किते 18 आने मुल ते किते जनाब 10 लाख मुल है प्यारे यूसुफ घबरावी ना मेरा खोटे ही मुल मेरा पै गया ए प्यारे यूसुफ तेनू हुसन दिता नबूवत अता कीती है ओथे बेचण वाले तेरे वीर सन इथे मुल लाण वाला तेरा परवरदिगार इथे तेरे रब दा मुल है ते नबियां दी कदर खुदा जानदा है या नबी दे गुलाम जानदे ने खुदा जानदा या नबी दे हजरात ये मुल जेड़े गल्लां होईयां फिर अगे जुमे कर लांगे।